علماء فرماندے جادو کران والے دی بندے نو اللہ آخرت دے اندر اے عذاب دیندا ہے کہ انہوں دوزخ دا پالن بناندا ہے، اور دنیا دے اندر جادوگر دا انجام اے وے کہ 3 گناہاں دا سامنا، 3 بلاواں دا سامنا انہوں ہر حال دے اندر کرنا پوے گا، چاہے وہ جتنا بڑا مالدار کیوں نہیں۔ ہن پتہ نہیں کون سندا ہے، کون میرے جملیاں نے اس کن چھپا کے کرنا ہے۔ مینوں یقین ہے اس مجمع دے اندر کوئی بندہ جادوگر نہیں، اور اگر تواڈے اتے پتے دے اندر کوئی جادوگر ہے، طالب علم دیاں گلاں لے جاؤ تے او دے اگے جا کے ہاتھ جوڑو، خدا دا نام من ہن تے باز آ جاؤ۔ علماء فرماندے نے جادوگر نو دنیا دے اندر پہلا عذاب اے ملدا ہے او دے بچے کدے نیک سیرت نہیں ہون گے، یا جواری ہو سن، یا شرابی ہو سن، یا زانی ہو سن، یا ڈاکو ہو سن۔ دوسرا عذاب جادوگر نو دنیا دے اندر اے ملنا ہے، علماء کرام فرماندے نے انہاں دے بچیاں دے درمیان اڑ بن رہے گی، کدے آپس دے اندر چنگی گل بات نہیں ہوئے گی، موافقت نہیں ہوئے گی، ایک دوے دے دستوں گریبان رہن گے، ایک دوے دے دشمن رہن گے۔ ایک کیویں ہو سکتا ہے جڑا دویاں دے گھر دشمنیاں پاوے او دے اپنے بچے دوست بن جاون؟ او بولو نا یار، جیسا کرو گے ویسا بھرو گے۔ اور جادوگر دے بارے تیسرا عذاب علماء کرام فرمانے نے جادوگر نو اے عذاب تریا ملے گا کہ انہوں اللہ کسی ایسی لا علاج بیماری دے اندر مبتلا کر دے گا، وہ چڑدا چڑدا تے کڑدا کڑدا مر جائے گا۔ حضرت عمر بن خطاب دے زمانے دے اندر ایک بندے دے بارے پتا چلیا انہیں کسے دے جادو کیتا ہے، حضرت عمر نے انہوں بلایا، ثابت ہو گیا انہیں جادو کیتا ہے۔ آپ نے فرمایا انہوں مدینے دے چوک دے اندر لٹکا کے لوکاں دے سامنے ادھی گردن اتاری جائے۔